السلام علیکم، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ صحت وی ٹھیک ہے؟ میں میاں سلیم تے تسی میرا یوٹیوب چینل دیکھ رہے ہو ولا چودھری۔ دوستو، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے، اور جیہڑے لوگ نویں آئے نیں میرے چینل تے، میرے چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں پریس کرو۔ دوستو، ہور تہاڈے کی حال چال آ؟ امید ہے تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ دوستو، میں ذرا نا ہن نکلیا سی، میں آکھیا ذرا اج پتہ کراں کہ مستری ساڈے لگے نیں تے مسجد وچ کنا کم، دیوار کنی کو پہنچی ہے، اوہ ہن چیک کردے آں جا کے۔ تے امید آ کہ کافی سارا کم نیڑے لگ گیا ہونا، دیوار کمپلیٹ ہون والی ہے۔ تے تہانوں وی دکھاؤندے آں چل کے، اپڈیٹ کردے آں تے نال رہیو ساڈے۔ آہ پہنچ گئے آں مسجد دے بیک سائیڈ تے۔ لو جی، ماشاءاللہ دیوار تے اج مکمل کر دتی اوہناں نے، ہیں، لینٹر دے برابر۔ ہاں جی جمیل صاحب، کی حال آ؟ ٹھیک ہو جی؟ ہاں، کنے وار رہ گئے اتے ہن؟ کنے وار رہ گئے؟ ہیں؟ مکمل ہو گیا؟ ماشاءاللہ، زبردست جی۔ لو جی، ماشاءاللہ زبردست دیوار برابر ہو گئی۔ ہن اتے جناب شٹرنگ شروع کرنی تے آخری وار اتے بس گراؤٹ کر رہے نیں۔ تے لو جی، کمپلیٹ ہو گئی دیوار۔ ہن اتے شٹرنگ لانی ہے تے لینٹر پاؤنا ہے۔ تے ایس سائیڈ توں وی دیوار جیہڑی نا برابر ہو گئی ہے۔ ایہہ دیکھو، تے ہن انشاءاللہ ایہدے اتے شٹرنگ لا کے فیر لینٹر دی کارروائی کرنی ہے۔ ویور، ایہہ مسجد جیہڑی نا، ایہہ بس اللہ تعالیٰ نے سانوں گفٹ دتا تے بڑی پیاری مسجد بن رہی ہے۔ تے آؤ ہن اندر چل کے وی اندروں دکھاؤندے تہانوں۔ مسجد وچ داخل ہو گئے آں تے ہن چل کے تہانوں اندروں دکھاؤندے آں جیہڑی دیوار بنائی ہے، کنی کو اچی ہو گئی۔ تے پھٹیاں دا رستہ بنایا تھلے۔ ہاں جی، اٹاں اتے جا رہی ہیں، جان دے۔ لے بھئی، بس بس، ہتھ تھوڑا رکھ بھئی۔ اچھا، انج کر کے۔ آہ دیکھو جی ہن۔ اچھا، چل۔ ہاں ہاں۔ او تیری خیر ہووے۔ ایتھے جان دے اٹ بھئی آرام نال۔ او تیری خیر ہووے۔ لے بھئی۔ آرام نال، آرام نال۔ زور بہت لایا کر۔ ہاں، بس اک جیسا۔ اچھا جی، ماشاءاللہ سرے پہنچ گیا جمیل صاحب۔ چلو جی، ماشاءاللہ زبردست۔ تے ایہدے وچ جناب ایہہ کمرہ تے سٹور بن جائے گا۔ تے پرلی سائیڈ تے سپیکر، مائیک وغیرہ سسٹم، ایمپلیفائر رکھن واسطے جگہ بن جائے گی، کافی جگہ ہے۔ ایہہ جناب کم جاری ہے تے مستری لگے نیں، بس ہن فرش دا کم رہ گیا۔ فرش توں بعد باقی ایہہ واش روم ٹائل لگنی ہے تے وضو والی جگہ ٹائل لانی ہے۔ بس انشاءاللہ جلدی ایہہ وی کم مکمل ہو جائے گا۔ اج جناب چھت تے ہن لینٹر لان واسطے نا تیاری کر رہے نیں، کنارے شاہ بنا رہے نیں۔ تے مستریاں واسطے ہن چاہ شاہ بنان لئی ددھ منگایا ہے۔ ہاں جی، ددھ لے آندا؟ اچھا، اچھا جی۔ ہاں بھئی، کی حال چال آ؟ ٹھیک ٹھاک آ؟ صحت وی ٹھیک آ؟ کی ہو رہیا اج، کی کر رہے ہو اتے؟ سریے کٹ رہے آں اسی تاں فی الحال۔ اچھا اچھا اچھا، کنے کو رہ گئے کٹن والے؟ بس کٹ دتے نیں۔ اچھا، ہو گیا؟ اچھا، ٹھیک آ۔ اچھا، ہاں بھئی، تسی ایہہ کی شاپر لے چلے ہو؟ لے جاؤ، لے جاؤ، جاؤ، شاباش۔ لے جاؤ پتر، لے جاؤ۔ آ لے جاؤ۔ اچھا، ہن کی پروگرام آ؟ حاجی صاحب جکے کہندے آ جا کے چھڈ کے جانا ہجے؟ میں فون کر رہیا، نیٹ بند آ اوہناں دا۔ اچھا اچھا اچھا، ہاں ہاں پتر، سو کی لینا؟ اچھا، چنٹو پاپڑ۔ اچھا، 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 ٹھیک اے۔ تے کی ناں تیرا؟ ہیں؟ ریح اللہ۔ اچھا، ناں تاں بڑا خاص رکھیا۔ اچھا، گڈ۔ مستری سریا کٹ رہے نیں، کہندے کٹ لیا الماریاں واسطے، تے الماریاں دا نا اوہناں نے لینٹر پانا تے پا کے ہٹدے تے فیر شٹرنگ والے وی اج آ رہے نیں، انشاءاللہ شٹرنگ کرن گے۔ فیر تہانوں اوہ وی دساں گے کنا کم ہو گیا تے کی پوزیشن اے۔ تے چلو ٹھیک اے جی، تے باقی جناب اج دی ویڈیو دا اینڈ کردے آں۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو اور کمنٹ کرو۔ ویڈیو کیسی لگی لازمی دسیا جے۔ بہت شکریہ، اللہ حافظ۔